نحمدك يا من هو الله القادر القدير الكبير الأكبر نسلم ونصلي على سيد الأكرم شهادة أن لا إله إلا الله وحده ملكا وملكا وخلقا وأمرا وحده وحيدا توحيدا تفريدا تمجيدا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا نظير له ولا وزير له ولا مثيل له ونشهد أن سيدنا وسندنا وسند الكائنات أسوة كافة للكائنات معصوما ومخدوما ومحبوبا ومحبوب رب الكائنات صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل رب ارحمهما كما ربياني صغيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد الحمد لله رب العالمين. دائرہ اسلام دے اندر داخل ہون والا ہر چھوٹا بڑا مسلمان اللہ نے سب واسطے یکساں قانون اور ضابطہ قرآن مقدس دے اندر بیان فرما دیتا ہے کہ اسلام قبول کرن تو بعد
اللہ اور اس دے سچے رسول مقبول با اصول ابو بطول حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم نے جنہاں گناہاں تو بچن دی تلقین کیتی، وصیت کیتی، نصیحت کیتی، اگر بندہ انہاں جرائم تو اور انہاں غلطیاں تو اور گناہاں تو بچ کے زندگی گزار گیا تو او اس جہان چی کامیاب ہے تے اگلے جہان چی کامیاب ہے۔ جتنے سنگین قسم دے گناہ ہن، جتنے خطرناک قسم دے گناہ اور غلطیاں ہن، اللہ نے قرآن مقدس وچ بیان فرما دیتیاں اور حضرت محمد پاک نے صلی اللہ تعالی علیہ وسلم نے بھی اپنی زبان مقدس نال بیان فرما دیتیاں۔ اے ہاتھ تے سٹ جو تو سیدھا ہو کے بیٹھ۔ اس بنیاد تے جدوں اللہ نے بھی انہاں سنگین غلطیاں دی نشاندہی فرما دیتی اور رسول عظیم صلی اللہ علیہ وسلم نے بھی انہاں غلطیاں تو آگاہ فرما دیتا، اگر پھر بھی وہ بندہ ڈیٹھ ہو کے انہاں غلطیاں تو انہاں سنگین گناہاں تو بچن دی اور ہٹ کے رہن دی کوشش نہ کرے تو پھر سمجھو کہ یہ بندہ ازلی طور تے ابدی طور تے بدبخت لکھیا جا چکا ہے۔ اللہ دے کاغذاں دے اندر اس دا اے جہان بھی برباد ہو گیا تے اگلا جہان ہی اس دا تباہ تے برباد ہو گیا۔ اس واسطے کلمہ اسلام جدوں بندہ پڑھ لیندا ہے تا اس بات دا اقرار کردا ہے کہ میں یا اللہ دی مننی ہے یا حضرت محمد پاک دی مننی ہے۔ کلمہ پڑھ کے جے اللہ دی بھی بندہ نہ مننے اور اللہ دے رسول پاک دی بھی نہ مننے تا پھر سمجھو او دے کلمہ اسلام پڑھن دا فائدہ ایمان اور اسلام دی زندگی گزارن واسطے ضروری ہے کہ جنہ جنہ چیزاں تو اللہ نے اور اللہ دے پاک رسول نے بچن دی تبلیغ کی تھی اور بچن دی تعلیم دیتی، انہاں غلطیاں تو ہر قیمت انسان نو بچ کے رہنا پیسے۔ ایک سنگین غلطی ہے جڑی بندہ دنیا وچ اس نو غلطی نہیں سمجھدا، ہر چھوٹا بڑا مسلمان اس غلطی دا ارتکاب کر رہا ہے اور اللہ دے کاغذاں وچ مرتکب ہو رہا ہے اور وہ غلطی اپنے گھر وچ کر رہا ہے، باہر بازار وچ نہیں کر رہا، چوکاں چوراہاں وچ نہیں کر رہا، وہ غلطی کسے گناہ دے اڈے تے جا کے نہیں کر رہا، اپنی چار دیواری وچ کر رہا ہے، اپنے گھر دے اندر کر رہا ہے، اپنے ویڑھے دے اندر کر رہا ہے اور رات نو بھی کر رہا ہے تے دن نو بھی کر رہا ہے۔ اس واسطے جب تک وہ غلطی تو بندہ توبہ طیب نہیں ہوندا، جب تک وہ سنگین جرم تے گناہ تو نہیں بچدا، انہیں سمجھو اس بندے اعلان کر دیتا ہے نہ میں اللہ دی مندا تے نہ میں اللہ دے رسول دی گل منن واسطے تیار ہاں۔ جبکہ بندہ کلمہ پڑھدا ہے تے اس بات دا اقرار کردا ہے میں اللہ دی بھی منساں تے اللہ دے رسول دی بھی منساں، لا الہ الا اللہ، جو گل اللہ دے طرفوں آسی اسے تے ایمان بھی رکھساں تے عمل بھی کرساں، محمد الرسول اللہ، جو گل محمد پاک ارشاد فرما دے سے اسے گل نو منساں بھی صحیح تے عمل بھی کرساں۔ یہ مطلب ہے کلمہ پڑھن دا کہ کوئی نہ، جے کلمہ ہی بندہ پڑھی رکھے، تسبیح پڑھی رکھے کلمے دی، آدھا میں 1000 دی تسبیح پڑھی ہے،
میں اتنے 100 دی تسبیح پڑھیے، اتنے سینکڑے تسبیح پڑھ چھوڑیے، اتنے لکھاں تسبیح پڑھ چھوڑیے، اتنیاں لکھاں تسبیحاں پڑھنے دی ضرورت ہی کوئی نہیں، اتنے لکھے وظیفے کرن دی ضرورت ہی کوئی نہیں، جب تک بندہ اس چیز دا مطالعہ نہ کرے کہ میں جو اللہ نال وعدہ کیتا ہے کہ میں تیری گل بھی منساں تے تیرے رسول دی گل بھی منساں، آیا میری زندگی وچ ایک قانون فٹ آیا کہ نہیں آیا، میری زندگی اے دے مطابق ہے یا اس تو اپوزٹ زندگی گزر رہی ہے، اس تو مختلف ہو کے زندگی گزر رہی ہے، اگر اس دے مطابق گزر رہی ہے تو اللہ دا شکر ادا کرے، اگر اس دے مطابق نہیں تو ول فکر کرے کہ میں کلمہ تا پڑھے مگر کلمے دی لاج نہیں رکھی، کلمہ اسلام پڑھے مگر کلمے دا مطلب میں نہیں سمجھا، اس بنیاد تے او سنگین غلطی جڑی ہر بندہ آج کر رہا ہے، اپنی چار دیواری وچ اپنے گھر وچ کر رہا ہے، کسے نہ کسے موقع تے یا اپنے ماں دی بے عزتی کر رہا ہے یا اپنے باپ دی بے قدری کر رہا ہے، جس بنیاد تے یہ بندہ اللہ دیا نظرہ وچی اس سنگین غلطی دا مرتکب ہے، اللہ دے رسول دے کاغذاں دے اندر بھی سنگین جرم دا مرتکب ہو رہا ہے، اگر ماں دا دل دکھائیستا سنگین قسم دا مجرم بن گیا، اگر اپنے والد نے حق دے اندر کوئی ایسا جملہ یا کلمہ یا بول بولے جو والد دا دل خالی دکھ گیا ہے، او دے دل نو یہ گل چنگی نہیں لگی، او دی عزت تے او دی قدر تے او دی شان دے منافی کلمہ بولے، بس اتنی غلطی کرن نال اے بندہ دنیا ہی تباہ کر بیٹھے تے آخرت ہی برباد کر بیٹھے۔ اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم ممبر تے چڑھے، پہلا قدم رکھیا پہلی سیڑھی تے فرمایا آمین، دوسرا قدم رکھیا پھر فرمایا آمین، تیسرے قدم تے اللہ دے رسول پھر فرمایا آمین۔ صحابہ پوچھا یا رسول اللہ آج تو پہلے انج کدے نہیں ہویا جی میں آج پہ ہوتا ہے، اللہ دے پاک رسول نے فرمایا کہ جی میں ممبر تے چڑھن لگا میرے کولو جبریل امین ایک پیغام گھن کے آیا ہے، اس پیغام دی وجہ تو میں آمین آکھیا ہے۔ انہاں کہ یا رسول اللہ وہ پیغام دسو ہاں کیڑا خصوصی پیغام ہے جڑا بندہ وہ پیغام سن لوے ہو سکتا ہے وہ دی زندگی بدل جاوے۔ اللہ دے رسول نے فرمایا پہلی سیڑھی تے قدم رکھیا، جبریل نے آکھیا اللہ پہ آدھا ہے میرا سوہنا محمد پاک آ، وہ بندہ تباہ تے برباد ہو ونجے جس اپنی زندگی وچ رمضان دا زمانہ پایا نیکی نہ کر سکیا، بخشش نہ کروا سکیا۔ اللہ دے رسول نے فرمایا آمین۔ اللہ جی میں تو آدھا پہ انہی برباد ہوئے ہلاک ہوئے، او تباہ ہون دے لائق ہے، آباد ہون دے لائق نہیں۔ پھر دوسری سیڑھی تے میں قدم رکھیا، جبریل امین نے رب دا پیغام دیتا سونا جیڑی محفل وچ تیرا ذکر آ جاوے، تیرا نام نامی آ جاوے تے تیرا نام سن کے کلمہ پڑھن والا مسلمان تیرے تے درود نہیں پڑھدا، اپنی محبت کا اظہار نہیں کردا، او بندہ دنیا چ تباہ تے برباد ہو ونجے۔ میں محمد آکھے آمین، اللہ واقعی او تباہ ہون دے لائق ہے۔ تیسری واری آمین آکھیا، جبریل نے پیغام دیتا کہ میرا سونا جیڑا بندہ اپنی زندگی وچ اپنے والدین نو پا لوے، دوہاں نو پا لوے یا دوہاں وچوں ایک نو پا لوے تے انہاں والدین دی عزت تے قدر نہ کر سکے، او بندہ ہی تباہ تے برباد ہو جاوے۔ میں فرمایا آمین۔ اللہ واقعی او بندہ تباہ ہون دے لائق ہے، برباد ہون دے قابل ہے جس بندے نو اے موقع ملے کہ وہ اپنی زندگی وچ اپنے والدین نو دیکھ رہے ہیں کہ میرے بوڑھے والدین میرے گھر وچ موجود ہیں اور میری طرف نظر اٹھا کے دیکھ رہے ہیں کہ میرا بیٹا کس ٹائم میرے نال گل کرسی، میرا بیٹا کس ٹائم میرے نال حسن سلوک دا معاملہ کرسی، کس ٹائم میری خیر خبر لے سی، کس ٹائم میرا حال حوال پوچھسی، کس ٹائم میرا دوا دارو کرسی، کس ٹائم میرے کھانے پینے دا انتظام کرسی۔
ماں تے باپ دیکھ رہے ہیں بیٹے نو ہوش ہی کوئی نہیں، وہ اپنی مگن ہو کے زندگی گزار رہے ہیں، اپنی بیوی نال خوش ہے، اپنے بچیاں نال خوش ہے، اپنے کاروبار تے لین دین وچ خوش ہے، اپنے معاملات تے اپنی سنگت وچ بیٹھا ہے، دوستاں وچ بیٹھا ہے، اپنی اولاد وچ بیٹھا ہے، اپنے یاراں نال بیٹھا ہے، اس نو یاراں دا خیال ہے جتنا وقت یار واسطے کڈیا اتنا وقت ماں واسطے نہیں کڈیا، جتنا وقت ایک گندے بندے واسطے کڈیا سی اتنا وقت اپنے والد واسطے نہیں کڈیا جس والد نے اینو سینے تے چاہ کے پالیا ہے، جس ماں نے 9 مہینے پیٹ وچ رکھیا ہے، 2 سال چھاتی نال لاگ کے دودھ پوایا ہے، جس ماں نے سردی تے گرمی دے موسم دے اندر اے دی ہر حالت دے اندر اے دی نگرانی کیتی، اے دی نگہداشت کیتی، اس ماں واسطے وقت کوئی نہیں، تیرے واسطے وقت کڈ لیا، میرے واسطے کڈ لیا، سنگت واسطے کڈ لیا، بازار واسطے کڈ لیا، دکان واسطے کڈیا، کاروبار واسطے کڈیا، اگر وقت کوئی نہیں تو صرف ماں واسطے کوئی نہیں، باپ دی خدمت واسطے وقت نہیں کڈیا۔ اللہ دے رسول نے فرمایا آمین، اللہ واقعی یہ بندہ برباد ہون دے قابل ہے، یہ تباہ تے برباد ہو جاوے۔ اللہ اکبر ہے، کتنا بڑا سنگین جرم ہے جس دا ارتکاب بندہ رات دن اپنی 4 دیواری وچ کر رہا ہے، مگر اس نو احساس تک نہیں کہ میں کتنا بڑا جرم کر رہا اور کتنی بڑی غلطی کر رہا۔ اتنا بڑا جرم ہے کہ تیرے والدین ناراض ہیں، تیری نماز قبول کوئی نہیں، اگر تیری ماں روندی مر گئی ہے تیرے اتے راضی کوئی نہیں، تو ماں نو راضی نہیں کر سکیا، لکھاں سجدے کر اللہ تیرا سجدہ تیرے منہ تے مار دے سی۔ رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد، او کما قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم، اللہ دے رسول انج نہیں فرمایا، کوئی معمولی گل نہیں کہ اللہ نو راضی کرنا ہی تا دنیا تے ماں نو راضی کر لے، رب نو راضی کرنا ہی تا بوڑھے باپ نو اپنے تے خوش کر لے۔ تیرا باپ تے تیری ماں تیرے حق وچ دعا کرے او بھی قبول ہے، جے ناراض ہو کے بد دعا چا کرے او بھی قبول ہے۔ ہن تیری مرضی، ماں باپ دیاں دعاواں لے تے یا بد دعاواں لے۔ ماں دی دعا لینے والا بندہ دنیا آخرت وچ کامیاب ہے، ماں دی بد دعا جھلن والا نہ دنیا وچ کامیاب ہو سکتا ہے نہ آخرت وچ کامیاب ہو سکتا ہے۔ ہر لحاظ نال او بندہ تباہی اور بربادی دا شکار ہو رہا ہے۔ جس بندہ نے اتنا احساس بھی کوئی نہیں، اتنا دل وچ خیال ہی کوئی نہیں کہ آخر انہاں میرے نال کتنے احسان کیتے ہیں، پال کے جوان کر کے شادی کر کے مکان تک مینوں بنا دیتا ہے، مینوں کوئی حرکت ہی نہیں کرنی پئی، ہر چیز میرے واسطے تیار کر کے رکھ دیتی۔ اج 2 مٹھے بول بول کے بھی پیو نو خوش نہیں کر سکتا، 4 پیسے اپنی جیب وچوں خرچ کر کے اپنی ماں نو راضی نہیں کر سکتا، پھر اس جیون نالو ڈوب کے مر جا، تیری جوانی تے لعنت ہے، تیری کمائی تے لعنت ہے۔ توجہ ہے؟ جاگ دے پے ہو؟ وہ کمائی تیرے کتھے کم آسی؟ ساری زندگی کما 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 کے تیری ماں تے خرچ نہیں ہویا، تیرے باپ تے خرچ نہیں ہویا، تیری ماں تیرے پیسے نو استعمال نہیں کر سکی، تیرا باپ تیری جمع پونجی نو ترسدا رہا ہے۔ توجہ ہے؟ ماں باپ تیری کمائی نو ترسدا رہا ہے، تو پیسے کتھے اڑا کے آئے، کتھے خرچ کر کے آئے؟ ایہو جے بندے دا مال کتے کھا جا سن، ایہو جے بندے دا مال جھون کھا جا سی، گدہ کھا جا سن، او بندہ اپنے اتے استعمال نہیں کر سکتا جیڑا پیسہ تیرے پیو تے خرچ نہیں ہویا، جیڑا مال تیری ماں دی بیماری تے خرچ نہیں ہویا، او پیسہ تیرے بھی کدے کم نہیں آ سکتا، او کتے بلے کھا جا سن مگر تو او پیسہ استعمال نہیں کر سکتا۔ ناراض تو نہیں بیٹھے؟
تھوڑی چپ تو شک پی گیا. یہ ساریاں گلاں مشترک ہیں، تیرے واسطے بھی ہیں تے میرے واسطے بھی ہیں. اساں جڑے لوگ اس معاشرے دا حصہ ہاں نا، لوگ آدھر معاشرہ خراب ہے. معاشرہ کون ہے؟ معاشرہ تو تے میں ہاں. جے اساں ٹھیک ہو ونجا تے معاشرہ ٹھیک ہے، جے اساں غلط ہو ونجا تے معاشرہ غلط ہو گیا. اور لوگاں دی غلطیاں دیر نہ ویکھیا کر، اپنے گناہ دیکھے کر. لوگاں دی غلطیاں تے نظر نہ رکھی کر، اپنی غلطیاں دے تے نظر رکھی کر کہ میں کیا کر رہا. جے اج بندہ اپنی چار دیواری دی اصلاح کرے، رب کعبہ دی قسم پورے محلے دی اصلاح ہو سکتی ہے. جے بندہ آپ ہی ٹھیک نہ ہوئے تے اگاں لوگاں نو واز کے کرسی. اپنا گھر بندے دا گناہاں نال بھرپور ہویا پیا ہوئے، گناہاں نال بھریا پیا ہوئے، وہ بندہ اگاں جا کے واز کرسی. اللہ کریم فرماندے تیرے والدین دا اتنا مقام ہے، اتنا اچا مقام ہے. اللہ ساری کائنات نو آدھا ہے کہ میرے نبی دا ادب کرو. کس دا ادب کرو؟ پیر نبی دا ادب کرے، ولی نبی دا ادب کرے، صحابی نبی دا ادب کرے، تابی نبی دا ادب کرے، تبا تابی پیغمبر دا ادب کرے، امتی پیغمبر دا ادب کرے، امام پیغمبر دا ادب کرے، خطیب پیغمبر دا ادب کرے. اللہ پیغمبر نو آدھا ہے اپنی بوڑھی ماں دا ادب کر. جدو پیغمبر نو اللہ بلا کے آدھا پیا ہوئے، اتھے تو میں کونا کہ اساں غفلت کراں اور اپنے والدین تو اکھاں چرا کے زندگی گزار رہے ہوا تے اساں سمجھا بڑے نیک ہاں، بڑے حاجی ہاں، بڑا نمازی ہے جناب، کدے نماز نہیں چھوڑی، بڑے روزے رکھدا ہے، بڑے حج کردا ہے، بڑے عمرے کردا ہے. دن قیامت دے نامہ اعمال کھلے تے اللہ فرماوے نماز کوئی نہیں قبول، روزے کوئی نہیں قبول، حج کوئی نہیں قبول، صدقہ خیرات کیتا ہویا قبول کوئی نہیں. اتھے کتھے گئے تیرے حج؟ انہاں حج کرن دا کے فائدہ، انہاں عمریاں دا کے فائدہ، انہاں نمازاں دا کے فائدہ، انہاں روزیاں دا کے فائدہ جڑے روزے تیرے اسے ایک غلطی دی وجہ تو اللہ تیرے منہ تے مار دے وے. اللہ اکبر. ایک پیغمبر ہے حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام، انہاں واز کیتا اپنے باپ نو. باپ ہے بت گر، بت بناون والا، بت فروش بھی ہے اور بتاں نو بنا کے تیار کر کے مارکیٹ دے اندر کاروبار بھی کر رہے ہیں. اور اس بت گھر دے اندر بیٹا اللہ جڑا پیدا کیتا او دا نام ابراہیم ہے. ابراہیم اس گھر وچ پیدا ہویا ہے. اور جدوں اللہ ابراہیم علیہ السلام نو دتی نا نبوت، اس حضرت ابراہیم علیہ السلام نے سب تو پہلے واز اپنے گھر تو کیتا. ہن اصلاح ہوندی پئی ہے معاشرے دی. سب تو پہلے ابتدا بولو، بیوی نماز نہیں پڑھتی تو سارے جہان تبلیغاں کر رہے. تیری تبلیغ کتھے گئی؟ تیرا بیٹا بے نماز ہے، جوان بیٹا تیرے گھر وچ ستا ہے، تینوں جرات ہی نہیں اونوں آکھن دی نماز پڑھ. لوگاں نوں واز کے کر سے جاگ رہے ہو. گلاں اج کوڑیاں ہیں میرے خیال ہے ساریاں. اج میں کوئی کریلے کھادی بیٹھا کوئی شاکی میں پیندا ہے. اللہ اکبر. جاگو تے تاں مسئلے دساں. مسئلے سارے کوڑے نے. اگوں تہاڈی مرضی، تساں سنو تے بھاویں نہ سنو. چونکہ مسئلہ جڑا قرآن بیان کردا ہے وہ شروع کڑوے تو ہوندا ہے. چونکہ بندہ جدو کلمہ پڑھدا ہے کلمے دی ابتدائی کڑواہٹ تو ہے لا الہ الا اللہ. ایک کڑوا کام ہے، میٹھا کام نہیں. حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو واز کیتا.
تے سمجھایا تے آکھیا میرا بابا جو کچھ تو کر رہے ہیں یہ غلط ہے، تیرا مذہب بھی ٹھیک نہیں، تیرا عقیدہ ٹھیک نہیں، تیرے معاملات ٹھیک نہیں، عبادت اللہ دا حق ہے، تو کس دی کر رہے ہیں؟ او پہلا حق جڑا اللہ بیان کیتا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، عبادت سوا اللہ دے ہور کسے دی۔ تے حضرت ابراہیم اپنے پیو نو سڈ کے آدا ہے یا ابت لم تعبد، یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا آبت ہے کافر بت گرے بت فروش مشرک اور مشرکاں دا راٹھے، مشرک بھی نہیں مشرکاں دا ٹھیکیدار بہت بڑا بت گرے بت فروش بڑا شرک کرن والا ہے۔ مگر جڑے ویلے حضرت ابراہیم واز کی تے ابراہیم پیغمبر اور جنا باپ پیو کافر مشرک شرک کرن والے، اللہ دے پیغمبر ابراہیم نے جڑے ویلے واز کیتا ہے ویکھو ابراہیم ادب کنج کیتا ہے۔ ابراہیم نے اپنے باپ نال گل کنج شروع کیتی ہے، اپنے باپ نو کنج مخاطب کیتا نے۔ حضرت ابراہیم علیہ السلام لہجہ نرم رکھدا ہے تے گل گرامے لہجہ نرامے، لہجے وچ سختی کوئی نہیں، الفاظ وچ سختی کوئی نہیں، گل بات وچ سختی کوئی نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو بلا کے پتہ کہ آدا یا آباتے، یا اب نہیں آکھیا یا آباتے، اے جڑا یا آباتے آکھے اے تے وچ حضرت ابراہیم دا ادب ہے۔ حضرت ابراہیم جڑا ادب نال بیان شروع کیتا ہے اس وچ آندا ہے او میرا پیارا بابا، او میرا پیارا ابا جان، میری جان نالوں بھی زیادہ پیارا بابا، او میری محبت دا مرکز بابا، او میرے پیار دا مرکز تے محور بابا، میں تیرے نال گل پیا کردا، مینوں اے تے دسیا انہاں دی پوجا کیوں کردا ہے، انہاں نوں سجدے کیوں کردا ہے، انہاں دی آوازاں کیوں ماردا ہے، انہاں دی منتاں کیوں دیندا ہے، انہاں دی منوتیاں کیوں دیندا ہے، انہاں دے اگے ون کے ہاتھ جوڑ کے کیوں کھلوندا ہے، جبکہ مالا یسمع ولا یبصر، او میرا بابا مینوں سچے اللہ دی قسم اے کدے تیری سن سکدے کوئی نہیں، کدے تیری حالت ویکھ سکدے، اے سنن والے بھی نہیں اے ویکھن والے بھی۔ حضرت ابراہیم علیہ السلام دا واز بھی جڑا شروع ہویا ہے اپنے گھر تو ہوئے، تے جڑا واز شروع ہویا سب تو پہلے وہ واز بھی اتھوں شروع ہویا کہ سن دے کوئی نہیں، ویکھ دے کوئی نہیں، جان دے کوئی نہیں، کر دے کوئی نہیں، کران دے کوئی نہیں، نہ اے کر سکدے نہیں، نہ سفارشاں کرا کے کچھ کرا سکدے نہیں، نہ ڈائریکٹ سن سکدے نہیں، نہ سن کے اگاں پہنچا سکدے نہیں، نہ اے ویکھ سکدے نہیں، نہ ویکھ کے تہاڈی کرنی دی بھرنی کر سکدے نہیں، انہاں وچ طاقت کوئی نہیں، انہاں وچ ہمت کوئی نہیں۔ حضرت ابراہیم نے جڑے ویلے مسئلہ بیان کیتا کوڑا، کیڑا مسئلہ؟ ادب تا ضرور کیتا ہے، ادب وچ فرق نہیں آون دیتا ابراہیم نے،
مگر مسئلہ کونا بیان کیتا ہے تے مسئلہ اپنے گھر تو شروع کیتا ہے. کتوں شروع کیتا ہے؟ او بولو. گھر تو مسئلہ شروع ون کیتا ہے تے اپنے باپ نال ون کے ابتدا کیتی ہے. اپنے بابے نو آتا ہے بابا گل سچی ہے سن لے توجہ نال سن لے پورے دھیان نال جنہ دی پوجا تو کر رہے او سن دے بھی نہیں او ویدھے بھی نہیں تے لا یغنی کا شیئن ایک ککھ دوڑا کرن دی بھی طاقت رکھ دے کوئی نہیں. نفع دی طاقت انہاں وچ کوئی نہیں نقصان دی طاقت جنہاں وچ کوئی نہیں. جے تو بیمار ہو ونجے تے تینوں شفا دیون دی طاقت انہاں وچ کوئی نہیں. تینوں رزق دی ضرورت پے ونجے تے ٹکر روٹی دیون دے قابل کوئی نہیں. تینوں پیاس لگ ونجے تے زمین چوں پانی کڈ کے پلاون جوگے کوئی نہیں. اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام نے مسئلہ بڑا کوڑا بیان کیتا بڑا کڑوا تے اوکھا بیان کیتا لیکن چونکہ باپ ہے اگے اس وقت باپ نال سختی نہیں کیتی لہجہ انج نہیں رکھیا جو باپ دی توہین ہو ونجے باپ دا دل دکھ ونجے نا انج دل دکھاون دی اللہ اجازت ہی کوئی نہیں دیتی بھاویں کوئی نبی بھی کیوں نہ ہوئے. اللہ فرماندا ہے او میرا پیغمبر سب تو پہلے ادب کر کے تو وکھاونے بعد وچ تیری امت نے کرنا ہے. اس وقت سب تو پہلے دین تیرے واسطے بعد تیری امت واسطے سب تو پہلے مسئلہ تیرے واسطے بعد تیری امت واسطے. حضرت ابراہیم نے جڑے ویلے اج کر کے کوڑی گل بیان کر دیتی. توجہ ہے ایشو دے آدن انہاں نو مسئلہ نہیں آندا جس ٹائم انہاں دی تقریر سنو اے آدن سن دے اے آدن ویکھ دے اے ایڈے بادشاہ پتھر ہو گئے نا دے نبی بھی نہیں سندا ولی بھی نہیں سندا پیر ہی نہیں سندا جڑے قبر وچ پین او بھی نہیں سندے جڑے باہروں پین او بھی نہیں سندے جڑے دور ہیں او بھی نہیں سندے تے جڑے نیڑے ہیں او بھی نہیں سندے. سنن والا کون ہے؟ بابا ساڈی مجبوری ہے اساں ابراہیم دی ملت دے دائی ہاں. اے مسئلہ ابراہیم دے گھروں ملے ہے تے اللہ نے محمد دی سنت نو مکمل کیتا ہے ابراہیم دی ملت نال. یہ ابراہیم دی ملت وچوں کڈ دے وہ تا نبی دی سنت مکمل نہیں ہوندی. جے سنت مکمل نہ ہوے تا نبی دا دین مکمل نہیں ہوندا. اے مسئلہ کتھوں ملے ہے؟ حضرت ابراہیم علیہ السلام. چلو اے مسئلہ وقت اگے قربانی آدھی پہ نو اتھو شروع کر سا ہن ایتھے تک کافی ہے. حضرت ابراہیم علیہ السلام نے جنے ویلے انج کر کے مسئلہ بیان کیتا اس ویلے ادب تا بڑا کیتا احترام تے بڑا کیتا پیار تے بڑا کیتا لیکن باپ نو غصہ آیا. اس غصے چونکہ او دے مذہب دے اوتے ضرب کاری لگدی پئی او دے مذہب نو ڈز پئی لگدی او دے عقیدے تے سٹ لگی او دے عقیدے تے سٹ لگی. ہن تساں اپنا عقیدہ ویکھ لو آزار والا عقیدہ یا ابراہیم والا. اگر ابراہیم علیہ السلام والا عقیدہ تو ول تا خوش ہو ونجو اللہ دا شکر ادا کرو. جے آزار والا عقیدہ تو ول سوچو جتھے آزار دا ٹکانا تہاڈا ہی اتھاں ہی ویسی ٹکانا. بھاویں ہی مولوی تے بھاویں ہو پیر تے بھاویں ہو مفتی تے بھاویں ہو شیخ الحدیث تے بھاویں ہو خطیب تے بھاویں ہو ادیب بھاویں ہو وڈیاں داڑھیاں والے تے بھاویں ہو وڈے مدرسیاں والے تے وڈیاں مسیتاں والے جے عقیدہ آزار والا ہویا تے جتھے ٹھکانا آزار دا ہو سی اتھے آزار دے عقیدے والے دا وی. ساڈا عقیدہ ابراہیم نال جتھے ٹھکانا ابراہیم نو ملنا ہے اتھے ابراہیم دے منن والیاں نو ملنا ہے. اللہ اکبر. تا ابراہیم علیہ السلام نے ایک کوڑا مسئلہ بیان کیتا آذر دے عقیدے تے سٹ لگیے. اس اپنے پتر نو کھلار کے آکھیا یا ابراہیم
لئن لم تنتهِ لأرجمنك وهجرني مليا. اس اپنے بیٹے نو بلا کے آکھیا ذرا کھلو کے تسلی نال میری گل سن. اے میرا پترا اے عقیدہ ساڈے پیو دا بھی کوئی نہیں، ساڈے دادے دا بھی کوئی نہیں، پر دادے دا بھی کوئی نہیں، ساڈے وڈیاں دا کوئی نہیں، ساڈے وڈیریاں دا کوئی نہیں، ساڈے اکابراں دا کوئی نہیں، ساڈے احابراں دا کوئی نہیں، ساڈے اجابراں دا کوئی نہیں، ساڈے پیراں دا کوئی نہیں. اے عقیدہ تو کتھوں کڈ کے لے آیا ہے کہ ایک کوئی سندا ہے تے ایک کوئی ویدا ہے تے ایک کو سب کچھ کردا ہے. کرن والا اللہ، جانن والا اللہ، سنن والا اللہ، ویکھن والا اللہ، کرنیاں والا اللہ، بھرنیاں والا اللہ، شفا دے تے اللہ، اولاد دے تے اللہ، رزق دے وے اللہ، موت دے وے اللہ، حیات دے وے اللہ، صحت دے وے اللہ، بیماری دے وے اللہ. اے جڑا کیتا تو کڈ ہے اے ساڈے پیو دا بھی کوئی نہیں تے ساڈے دادیاں پردادیاں دا بھی کوئی نہیں. اے کتھوں کڈ ہے؟ حضرت ابراہیم دا قد جانی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا. میرا پیارا بابا ناراض نہ تھی، اے عقیدہ میں گھروں نہیں لے آیا. قد جاءنی من العلم، اے عقیدہ اتوں دے، اے اتوں عقیدہ آیا ہے جڑا میں بیان کر رہا اللہ والوں آ رہے. اے عقیدہ زمین دا گھڑیا ہویا نہیں، اے عرش برین دا گھلے ہوئے. اے اتوں اللہ نے گھلے ہے تے اے تلوں تواڈے پیو دادے نے گھڑے ہے. گھلنا تے گھلنا بڑا زمین آسمان دا فرق ہے. گھلنا او بھیجن والا ہے تے گھلنا تواڈے پیو دادے اپنے ہتھاں نال بنا جوڑ کے خود بنایا. وجدنا علیہ آباءنا، تواڈے پیو دادے نے عقیدہ بنایا تے تساں وی عقیدہ بنا لیا. باقی تواڈے کولوں دلیل بھی کوئی نہیں، تواڈے کولوں علم بھی کوئی نہیں، اس واسطے ایدا علم بھی کوئی نہیں تے دی دلیل بھی کوئی نہیں. او میرا پیارا بابا، توجہ ہے بھی جاگ دے پے ہو؟ بیٹھ جاؤ بھی، بیٹھ جاؤ. یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا. او ابراہیم، اے عقیدہ بھاویں اتوں آیا ہی، بھاویں تیرے رحمان نے بھیجا ہے، بھاویں تیرے رب نے بھیجا ہے، میری گل سن گن اساں اے گل مننی کوئی نہیں. اساں اس عقیدے تے آونا کوئی نہیں. سانو وہ عقیدہ کافی ہے جڑا ساڈے پیو دادے بنا کے دے گئے، جڑا زمین دا بنیا جڑیا گھڑیا تلیا مچھیا، جڑا عقیدہ سانو ملیا زمین والیاں دا، سانو ایو کافی ہے. سانو اتلے عقیدے دی لوڑ کوئی نہیں. اس وقت اگلی تو گل سن گے، لا تنتہی لأرجمنک واہجرنی ملیا. او میرا پیارا بیٹا، تیرے نال بڑا پیار بھی ہے، تیرے نال بڑی محبت بھی ہے. او میرے سینے تے پلن والے او میری جھولی وچ کھیڈن والا ابراہیم، تیرے نال سارے رشتے موجود ہیں، تعلق موجود ہیں، مگر عقیدہ ایو جئی چیز ہے جے دے تے ڈز تے سٹ لگ ونجے تا پیو پتراں دے رشتے
قائم نہیں رہندے او میرا بچڑا ابراہیم جے اے عقیدہ بیان کیتو تا سب تو پہلا وٹا میں مرے سا سب تو پہلا پتھر چاں کے تیرے متھے چ میں مارنا ہے میں تینوں سنگسار کر دیونا ہے پتھر مار مار کے تینوں پتھراں تلے پور دیونا ہے اس وقت جے عقیدہ ایندہ بیان کی تو تیری خیر کوئی نہیں پہلی گل ہے عقیدہ چھوڑ دے عقیدہ بیان کرنا بھی چھوڑ دے اس عقیدے تو باز آون جو کوئی نہیں سندا کوئی نہیں جاندا تے کوئی نہیں ویکھدا اے گلاں ختم کر چھوڑ دے ورنہ جھگڑا طول پکڑ ویسی تیری میری صلح بھی کو نہیں رہنی تے رشتہ بھی قائم نہیں رہنا اس واسطے میرا بچڑا آخری گل نہیں وَحَجُرْنِي مَلِيًّا جلدی کر میرا بچڑا میرا ویڑا چھوڑ دے میرا گھر چھوڑ دے میری جائیداد چھوڑ دے دو کپڑے چاہ کے گھر نکل ون تیرا میرا رشتہ قائم نہیں رہنا حضرت ابراہیم علیہ السلام نو آ کے تھائی تھپڑ مریندا ہے رخساراں تے تھپڑ ابراہیم کھاندی کھلائے حضرت ابراہیم نو دھکے نال دیندا کھلائے تے آندا ابراہیم نو وَحَجُرْنِي مَلِيًّا اللہ اکبر ابراہیم بھی بیان کرنے کمال کیتا ہے تے اج والے جمعے تساں جاگن دا کمال کر دیتا ہے میں بڑی نظر ماری مگر ستا بندہ پکڑیا میں بھی کوئی اللہ کرے انہیں جاگ دے رہے ونجو وَحَجُرْنِي مَلِيًّا نکل ون میرے گھروں تھپڑ ابراہیم کھادی کھلائیں گھر چھوڑیندا پہ جڑے ویلے چار دیواری تو دروازے تو باہر نکل کے گلی دے اندر پہنچ دائے اس ویلے ابراہیم دے منہ وچوں کے لفظ نکل دائے اس ویلے ابراہیم اپنے باپ نو دھمکیاں نہیں دیندا بازو ٹونگ کے اج نہیں آتا میں تیرے نال نہیں بڑساں تے میں گل کرساں اج نہیں آتا او مینوں رب کعبہ دی قسم ہے او جنہاں دے والدین زندن کن کھول کے گل سن لو انداز قرآن دا ویکھ لو انداز انبیاء دا ویکھ لو کہ نبیاں نے بھی اپنے ماں پیو نال کنیاں گلاں کیتیاں کیڑے انداز نال پیش آئے نے اللہ دا نام منو گلاں پلے بن گھنو کام آسن وے دنیا تے بھی کم آون والیاں گلاں نے آخرت وچ کم آون والیاں گلاں نے اس ویلے باہروں حویلی وچ نکل کے آندا ہے حضرت ابراہیم علیہ السلام سلام علیکا سبحان اللہ سلام علیکا ساستغفر لک ربی انہو کان بی حفیظا سلام علیکا او بابا تیرے اتے اللہ دے سلام ہوئے سلام علیکا ہون نکھڑ دے پایا سلام متارکہ توجہ ہے تیرا اپنا مذہب میرا اپنا مذہب تیرا اپنا عقیدہ تو اپنا عقیدہ نہیں چھوڑ سکتا زمین دا گھڑے آیا میں اللہ دا عقیدہ عرش برین تو بھیجا آیا او میں نہیں چھوڑ سکتا میں تھپڑ تا کھا لے سا میں وطن تا چھوڑ دے سا اپنے ماں پیو دی حویلی تا چھوڑ دے سا لیکن عقیدہ توحید میں نہیں چھوڑیں دا عقیدہ توحید مولوی مسیت نہیں چھڑیندا مولوی مدرسہ نہیں چھڑیندا توجہ ہے مولوی بزرگ نہیں چھڑیندا کہ اے عقیدے تے میں آیا تے بزرگ ناراض ہو ویسن تے حضرت ہونا ناراض ہو ویسن اس واسطے کنی ماری ویندا ہے کہ ماری ویندا ہے کنی مار کے اس عقیدے تو پیچھے پیچھے
بریکا لائی کھلا ہے. توجہ ہے جی اس عقیدے تو اگاں گیا تو بادشاہ سارا جگ ناراض ہوئے سی, سارے لوگ ناراض ہوئے سن, سارے پیر تے مرشد ناراض ہوئے سن. اس بنیاد تے اس عقیدے تو سائڈ مارن دی کوشش کر رہے ہیں, اس عقیدے تو تے کمپرومائز کرن دی کوشش کر رہے ہیں, اس عقیدے تو بیک سائڈ تے جان دی کوشش کر رہے ہیں, اس عقیدے تو سائڈ مارن دی کوشش کر رہے ہیں. مگر قربان جاواں ابراہیم خلیل اللہ تو اپنی حویلی قربان کیتی کھلا ہے, اپنے باپ نو قربان کیتی کھلا ہے. سکی ماں قربان ہو سکتی ہے, سارا جہان قربان ہو سکتا ہے, مگر عقیدہ توحید تے سودا بازی نہیں ہو سکتی. توجہ ہے. میرے استاد محترم نے سب تو بڑا جرم ایو کیتا ہے, سب تو بڑا جرم انہاں دا ایو ہاں کہ انہاں جس دن تو عقیدہ توحید بیان کرنا شروع کیتا ہے آخر دم تک موت تک اسے مسئلے تے خاتمہ ہو جائے, اسے مسئلے تے گردن تے چھریاں چلین, مسئلے تے کمپرومائز نہیں کیتا. اے ملا تو گھر وچ بیٹھا ہے, گھر بیٹھا بٹھائے اور روٹیاں کھاون والا. توجہ ہے. اللہ اکبر. تینو ہر شے لبدی پئی ہے, تیرے اوتے چھریاں بھی نہیں چلیاں, تینو زہر بھی کسے نہیں دیتا, تیرے منہ تے لتر ہی کسے نہیں ماریا. توجہ ہے. تو عقیدہ توحید تے پردے پاون لگا ہے, مسائل دے تے پردے پاون لگا ہے. اللہ اکبر. قربان جاواں ابراہیم خلیل اللہ تو جاگ دے پئے ہو. ابراہیم خلیل اللہ دی ملت تے چلنا بڑا اوکھا کام ہے. گردن تے چھریاں چلین. شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ انہاں دی گردن تے پشاور وچ چھری چلی. میرے استاد دے گردن دے اتے چھری مرکز کبیر والے دے اندر چلی, مگر چھریاں تا برداشت کر لیاں, مگر شرک دی لیک نہیں آون دیتی. چھریاں دی لیک لگی, زہر لوگاں کھانے وچ دے کے مارن دی کوشش کیتی, مگر انہاں اے عقیدہ تے یقین رکھیا ہویا ہا کہ بندہ چھریاں نال نہیں مردا, بندہ زہر نال نہیں مردا, بندہ گولی نال نہیں مردا, بندہ اللہ دے امر نال مردا ہے. اللہ اکبر. ایو جرم ہے. اج اس شخص نو 10-11 سال ہو گئے دنیا تو چلیا گیا ہے, اج بھی لوگ تنقید کر رہے ہیں, اج بھی انہاں لوگاں نو نا برداشت نہیں ہو رہا. اتنا کام کیتا ہے توحید دا, اتنا کام کیتا ہے کہ نا بھی مشرک برداشت نہیں کر سکدا, سن نہیں سکدا. مگر کمال یہ ہے حضرت ابراہیم علیہ السلام نو تھپڑ مار کے باہر کڈی کھلے, مگر اپنے باپ نو آدھا استغفر لک ربی انہ کان بی حفیا. اے میرے پیارے بابا جان, میں دعا کرداں کہ اللہ تیری بخشش کر دے. میں اللہ کو دعا منگساں, تیری بخشش دی دعا بھی منگساں کہ اللہ پاک تیرے گناہ معاف کر دے. بڑے دھیمے لہجے نال گلاں کھلا کریندا ہے, میٹھے لہجے نال گلاں پیا کریندا ہے. اے اس واسطے پیا کریندا ہے جو تو اللہ دے طرفوں سختی نازل ہوئی کھلی ہے کہ جتھے باپ ونجے اتھے نظراں جھکا لینیاں نے, جتھے باپ ونجے اتھے غصہ ٹھنڈا کر لینا ہے, جتھے باپ ونجے اتھے گل سختی نال نہیں کرنی, جتھے باپ ونجے لہجہ نرم کر دینا ہے, جتھے باپ ونجے معاملہ احسان دا کرنا ہے. اس وقت حضرت ابراہیم علیہ السلام نے بھی اپنے باپ دا ادب کر کے دکھایا. حضرت موسیٰ علیہ نبی علیہ السلام اللہ
اللہ دا بڑا جلیل القدر پیغمبر ہے، بڑی اونچی شان والا پیغمبر ہے، بڑے اونچے مقام والا پیغمبر ہے۔ اللہ نے دسے پیغمبرانو بھی دسے کہ تواڈے اُتے ہی لازمی ہے کہ تساں اپنے ماں تے پیو دی قدر کرنی ہے، چونکہ سب تو پہلے تساں قدر کرنی ہے تے بعد تواڈے کلمہ پڑھن والیاں نے کرنی ہے، بعد تواڈی امت والیاں نے کرنی ہے۔ ایک دن حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام کوہ طور تے اللہ پاک نے بلایا، جڑے ویلے کوہ طور تے آمن لگن اللہ فرماتا ہے فخلعنا علیک، اے میرا موسیٰ کلیم فخلعنا علیک، اپنی جتیاں مبارک اتار دے، اے وادی مبارک چ قدم پہ رکھ دے، اے مقدس پہاڑ دے اتے تیرے پیر آونے نے، قدم آونے نے، ذرا اپنی جتیاں پیچھے اتار کے رکھیا تے اس وادی دے اندر آ کے قدم رکھیا۔ حضرت موسیٰ علیہ السلام نے جتیاں تا لاہ دتیاں، جڑے ویلے وادی سینا دے اندر، جڑے ویلے اس وادی مقدس دے اندر پیر رکھن لگے، اللہ فرماندا ہے ذرا پیر سنبھال کے رکھی۔ تھاکتا نہیں وے پائے؟ ایک گل میرے خیال سنا دے میں بس چکرا یہ سن سو۔ اللہ فرماندا ہے سونیا قدم سنبھال کے رکھنا ہی۔ موسیٰ علیہ السلام نے گل سنی تو چوکنے ہو گئے، اے بابا ستا پہ میں بابا ہون مستی چاہے جدو ٹائم ہی مک گیا۔ اللہ اکبر، بہرحال ایہو جی مستی مینوں نہیں چاہیے جیڑی جمعے دا سارا وقت ضائع ہو ونجے۔ فخلعنا علیک، اے میرا پیغمبر اپنے نالین مقدس بھی اتار دے تے اس مقدس وادی وچ قدم رکھ دے ہویا ذرا قدم سنبھال کے رکھی۔ اے میرا موسیٰ اتھے آندے ہویا دھیان نہ لاؤنا ہی، او ذرا سوچ سوچ کے قدم رکھنا ہی، سنبھال سنبھال کے رکھنا ہی۔ موسیٰ علیہ السلام آدھر اللہ پاکا اتھے تا میں پہلے ہی آندہ رہا، آج کوئی نوی گل تا کوئی نہیں، پہلی وار تا نہیں پہ آندہ۔ اللہ فرماندا ہے جدو پہلے آندہ میں اس لئے تیری ماں دیاں پیچھے دعاواں ہوندیاں، ہن تیری ماں دنیا تو ٹر گئی ہے، ہن تیری ماں قبراں دی مہمان بن چکی ہے، ہن تیری ماں زیر زمین منا مٹیاں تلے دب چکی ہے، ہن او گل کوئی نہیں، وہ میرا موسیٰ کلیم او گلاں ختم ہو گئیاں، او گلاں مک گئیاں جیڑیاں پہلے ہوندیاں نہیں۔ جداں تو پہلے گھروں نکلدا ہوویں تیری بوڑھی ماں پیچھے ہاتھ چا کے مرو کے میرے سامنے سجدہ ریز ہو کے آتی ہے، او موسیٰ کلیم دا ربا میرا کلیم گھروں نکلے آندائی تیرے نال ملاقات واسطے آندہ پہ آئی۔ اے میرا اللہ میں نو پتہ ہے جو میرے پتر دی طبیعت وڈی جلالی ہے، میں نو پتہ ہے میرے پتر دی طبیعت جو غصہ تے سختی بھی نال ہے، اس وقت میرا اللہ دھیان کری میرا بچڑا آندہ پہ متا آندے آندے اندہ پیر پھسل ونجے، متا آندے آندے غصے تے جلال دے اندر کوئی جیا کلمہ زبانی چو نکل ونجے جو تو ناراض ہو ونجے، تو غصے دے اندر آ ونجے۔ اے میرا اللہ بھاویں تیرا نبی ہے پر میڈا تا پوترے تیرے نالوں دا بڑا رشتہ ہونا ہے، تیرا بڑا تعلق ہونا ہے، بھاویں اچے شانہ والا کیوں نہیں لیکن میرے سینے تے پلڑ والا میرا بیٹا ہے، میں اپنی چھاتی تے لا کے دودھ پلایا اس موسیٰ نو۔ اے میرا اللہ
میرے موسیٰ دا خیال کری دھیان کری آندا پیائی متا او دے کولو کوئی بھول چوک ہو ونجے تا او دے طرف میں معافی دی طلبگاراں پتر کولو غلطی ہوئے تے معافیاں ماں بیٹھی منگ دی ہوئے او پتر گھروں نکلے تے ماں جھولی اڑ کے دعاواں بیٹھی کریں دی ہوئے اللہ میرا بچڑا ویندا پئی رہوں پندوں خیر ہوئی جتھے پیر ہوئی اتھائی خیر ہوئی وجے بھی خیر نال تے آویں خیر نال اللہ فرماندا ہے آ موسیٰ خیال کر کے آویں قدم سنبھال کے رکھی ہن تیرے پیچھے دعاواں کرن والی کوئی نہیں رہی ہن تیری سنبھال لین والی دنیا تو ٹر گئی اس وقت ہن پیر رکھے تے سنبھال کے رکھی اگے تھارا معاملہ تیرا ہوندا ہے تیری ماں دی دعاواں تیرے نال ہن تیری ماں دی دعاواں تیرے نال ہن اس وقت شاعر کی آندا ہے توجہ ہے لکھ آمن بہاراں وچ گلشن دے مالی باغ تے مکھ پرتاونا نہیں لکھ آمن بہاراں مالی باغ تے مکھ پرتاونا نہیں ہن ماں دی مرن تو بعد ہن تو دیگا چڑھائی کھلوتا رویں ہن تیری ماں مر گئی ہے ہن قبر تے سبز کیلے لوا کے پھول ٹنگی کھلاویں ہن تیری ماں دنیا تو مر گئی ہے ہن تو شبینے پڑھوائی رکھے ہن تیری ماں دنیا تو مر گئی ہے ہن تو ختم کرائی رکھے جمعراتاں کرائی رکھے تیری ختمہ تے جمعراتاں دی تیری ماں محتاج کوئی نہیں جدا محتاج ہے اس لئے اللہ تینو آدر یا اما یبلغن اندل کبر احدہما او کلاہما جنہیں ملے بوڑے ہو جی خیال کرنائی انہاں دے جیندیاں روپیہ خرچ نہیں کیتا ہن مر گئے تے چلی سواں پک گیا ہن جمعرات دی روٹی پک گئی ہے ہن ختم شریف ہونا ہے کہ ہونا ہے اے ختم شریف نہیں ہونا ہے تے ہضم شریف ہونا ہے او جڑے ختم پڑھانا ہے بیٹھے انہاں نو تیری ماں نال کوئی رشتہ کوئی نہیں انہاں نو کیلے نظراں دے پین فوٹا لے انہاں نو کیلے نظراں دے پین کہ کس ویلے موقع ختم ہوئے تے کیلے اساں ہضم کراں کس ویلے ختم ہوئے تے چاول ہضم کراں کس ویلے ختم ہوئے تے امرود ہضم کراں کس ویلے ختم ہوئے تے دسترخوان سارا سنبھلیا میٹ کر دیواں تے صفائیاں کر دیواں انہاں دیاں نظراں کیلیاں دے رن انہاں دیاں نظراں دیگاں دے رن تیری ماں دا تا خیال ہی کوئی نہیں تیری ماں جنت جاوے جہنم جاوے مولوی نو کے لگے اس تے آکھڑے بادشاہ شدہ مداں زبراں زیراں ہضم شریف ملا جی دا اج ہے ختم شریف اساں اج ہی ختم پڑھنے تے اج ہی ختم دیاں ساریاں صورتاں مکا کے تے دور بہ کے آکھڑے 14 سپارے تیرے ملک کیتے او ساکہ 10 سپارے تیرے ملک کیتے او ساکہ 20 تیرے ملک کیتے او ساکہ تیری ماں واسطے میں لاکھ پڑھے ہیں ماں تیری تے لاکھ اس پڑھے ہیں سبحان اللہ کوئی گل منن والی بھی ہے تے جے دی ماں ہے او حکا بیٹھا پیندا ہے او راتی ستا پہ تے مولی ہونا شبینہ کھلے پڑھ دے ساری رات قرآن پڑھیندا پہ اے کہ میری ماں دا شبینہ پڑھیندا پہ اے اماں جی دا ختم شریف کرائے جاگ دے پہ ہو لکھ آمن بہاراں وچ گلشن دے مالی باغ تے مکھ پرتاونا نہیں ہن لکھ پیچھے کر لکھویں کر او دے واسطے ککھ بھی نہیں ہونا چونکہ جڑا کچھ تو کرنا ہاوی تو انج کیتا ہی کوئی نہیں اج کسے آواز مارنی نہیں پیو وانگو
پتر کہہ کے کسے گل لاونا نہیں، دل روندا رہندا تا سجاد، مرن والے نے مڑ کے آونا نہیں، جڑا مر ونجے دنیا تے کدے مڑ کے نہیں آندا۔ اس وقت اللہ کریم فرماندا ہے ہن جیندے بیٹھے نہیں، تیرے گھر وچ بیٹھے نہیں، ہن چار پائی لگ گئے نہیں، بیمار ہو گئے نہیں، ہلن جلن دی طاقت کوئی نہیں، اٹھن بان دی طاقت کوئی نہیں، ہن جنت کمال ہے۔ اللہ اکبر۔ صحابی آیا ہے آدھے اللہ دے پاک پیغمبر جی میرے ماں پیو دنیا تو ٹر گئے، توجہ ہے، نبی علیہ الصلوۃ والسلام ایک موقع تے ارشاد فرمایا لوگو وَاعْلَمُوا أَنَّ الْجَنَّةَ تَحْتَ ظِلَالِ السُّيُوفِ، اللہ نے جنت تواڈیاں تلواراں دے سائے تلے رکھی، تھک تو نہیں گئے، جنت تواڈیاں تلواراں دے سائے تلے رکھی، یعنی جڑا بندہ جہاد کر رہے ہیں او اتنا نیڑے وے، جنت اتنا قریب ہے جیویں تلوار دا سایہ تلوار دے نیڑے ہوندا ہے، جنت تلوار دے سائے تلے موجود ہے۔ صحابی بھجدا ہے یا رسول اللہ وتے دا مطلب ہے جنت بہوں نیڑے وے میں لگا ونجا، اللہ دے نبی فرماندے اے دس تیری ماں ہے کہ کوئی نہ، آکھے جی یا رسول اللہ میری اماں بھی ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا تیری اماں دی سنبھالن والا کوئی تیرا بھرا، آکھے کوئی نہیں، کوئی تیری بہن ہوئے، آکھے کوئی نہیں، تیری خالہ ہوئے، آکھے کوئی نہیں، فلانا کوئی نہیں، فلانا بھی کوئی نہیں، میری ماں دی سنبھالن والا میں کلا آپ اور کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ول جنت، ساری دنیا واسطے تلوار دے سائے تلے وے، تیری جنت تیری ماں دے قدماں دے سائے تلے وے، تو جہاد تے نہیں وجنا، تلواراں نہیں چاونیاں، تو ماں دی خدمت کر۔ یا رسول اللہ جڑا درجہ انہاں نو ملنا وقت مینوں تا نہیں ملنا، محروم ہونا۔ اللہ دے نبی نے فرمایا تو ماں دی خدمت کر، جڑا جہاد تلوار چلاون والے نو درجہ ملنا ہے وہ ماں دی خدمت کرن والے نو بھی ملنا ہے۔ تھک گئے ہو؟ تمہاری سبحان اللہ مٹھی ہو ویندی ہے، سارے رل کے آکھیا کرو میرے پتہ لگے جیندے بیٹھے ہو۔ صحابی آدھا یا رسول اللہ میرے ماں پیو دنیا تو ٹر گئے، میں خدمت انج نہیں کر سکیا، میں انج انہاں دا حق ادا نہیں کر سکیا، ہن کے کراں؟ توجہ ہے، اللہ جو حکم دیتا ہوا ہے قُل رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اللہ حکم دیتا ہوا ہے، اس حکم دے مطابق میں اپنی ماں دی خدمت نہیں کیتی، اپنے پیو دی خدمت نہیں کیتی، ہن دنیا تو چلے گئے تے جڑا چلا ونجے موڑ کے دل روندا رہندا تا سجاد، مرن والے نے مڑ کے آونا نہیں، جڑا مر کے دنیا تو چلیا گیا، نبی چلیا گیا نہیں آیا، ولی چلیا گیا تے نہیں آیا، پیر گیا تے نہیں آیا، صحابی گیا تے نہیں آیا، تابی گیا تے نہیں آیا، بزرگ گیا تے نہیں آیا، جڑا مر گیا دنیا تو او دنیا چھوڑ گیا، او دا دنیا نال کوئی تعلق نہیں، ہن او اگلے جہان چلا گیا، او دا جہان بدل گیا، زمان بدل گیا، مکان بدل گیا۔ یا رسول اللہ او تا مڑ کے نہیں آ سکتے، ہن میرا کے بنسی؟ اللہ دے نبی نے فرمایا جیڑی تیری ماں دے رشتہ دار ہیں انہاں دی خدمت کر، جڑے تیرے پیو دے
رشتے دار بن دین انہاں دی خدمت کر جے چاچے دی خدمت کر سے او ساکھنے میرے بھائی دا پتر تا بڑا نیک ہے اس نے تیرے بھرا نو دعا تیرے پیو نو دعا دیونی ہے جڑے ویلے تیرے پیو نو دعا دیونی ہے او ساری خدمت تیری لکھی ونجنی ہے ماسی دی خدمت کر جدو ماسی دی خدمت کر سے او اکسی میرا بھڑینجا سبحان اللہ میری بہن نے جیرا بھڑینجا میں نو دیتا ہے نا آپ تا چلی گئی ہے مگر بھڑینجا سونے آر دے کے گئی ہے بڑا خدمت گزار ہے بڑا نیک ہے بڑا صالح ہے بڑا اچھا ہے جدو تیری خالہ تیری ماں دے حق وچ دعا کر سی تیری اچھائی یاد کر کے او ساری تیری خدمت لکھی جا سی اس واسطے ماں دے رشتہ داراں دی خدمت کر پیو دے رشتہ داراں دی خدمت کر جیڑی زندگی وچ انہاں دی کمی رہ گئی ہے خدمت وچ اللہ او کمی پوری کر دے سی اللہ عمل دی توفیق دے